شیطان دا کم کی ہوندا ہے اوے او دلیلاں نہ او معلم الملائکہ رہ چکے ہیں فرشتے دا استاد رہ چکے ہیں وہ تو ویسے بھی جناب شیطانی کام دے اندر استاد ہے اللہ پاک انہاں دے عقیدے درست کرے تصوب والی ہے نا کہ جناب اتارا نا پتہ چلے شان مصطفیٰ المختصر آپ سرکار نے اپنے پیر نو یاد کیتا اپنے پیر دے نام دے کوئی ہاتھ کٹ کے بولو سبحان اللہ ادھے دا پیر نے یار سارے پیراں والے بولو سبحان اللہ تے جناب امام فخر الدین رازی اے وہی گل کہتے نے کہ سن فریاد سن فریاد پیرا پیرا تے میری عرض سنی کن در کے لیکن آپ دا پیر عام نہیں ہے بلکہ آپ دا پیر نجم الدین کبرا نجم الدین کبرا آپ سرکار وضو فرما دے میں گل ختم کرن لگے ہاں کیونکہ میرا واقعہ بڑا طویل سے لیکن میں سمجھا نہیں سکیا نبی پاک علیہ السلام نے غلام دوسرا جناب کیا سلام نے اے حضور دے غلام علی شان سلطان انبیاء دا آپ سرکار جدو نجم الدین کبرا موضوع پہ فرما دے نہیں جدو مرید نے پکارے ہیں عرض کی تھی لجپال مرشد آج ایمان بچا لو ایمان بچا لو آج دو آٹی لوڑ پہ گئی تھے آپ نے فرمایا راضی تو ایک کیوں نہیں کہتا کہ میں خدا نو بغیر دلیل تو ایک بنا اے ویکھو نا نجم الدین کبرا دے راضی دے جناب درمیان بڑا فاصلہ ہے مرید نے اپنے پیر کو جناب بڑے دور دراز کو یاد کیتا لیکن پیر نے مدد کی تھی اے تا غلامہ دی شان ہے میرے سلطان الانبیاء تے کسے شہر نے جناب قلم چکی انہیں سونی گل کی تھی انہیں کوئی گل کی تھی یہ شان ہے خدمت گاروں کی صلی اللہ علیہ وسلم دنیا تو فدا ہے بن دیکھے دیدار خیال کیا لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 سنی ہونے سنی والے بچے نے ڈھولوں کے اندر محبت رسول کٹ کے بھری رسول کٹ کے بھری اے ساڑھے نصیب نے اندر محبت رسول آئی ہے عشق دی آگے تے ہڈیاں دا بالنا اے عاشق یار سکے دے عشق دی آگے تے اے ہڈیاں دا بالنا اے عاشق یار سکے ساڑھے نصیبہ نے اندر عشق مصطفیٰ محبت مصطفیٰ اسا دا حضور نے دامن پکڑے تا آج
عقائد تلاش کرتے ہیں نالے کلمہ میرے نبی دا پڑھ دے رہے نالے میرے نبی دے نال پیار کرن دے دعوے کر دے لیکن ہے جی دعوے کی کھوکھلے لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک